آصف بشیر محمدی صاحب. نعرہ تکبیر. مولانا آصف بشیر محمدی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. یار اپنے جاگن دا ثبوت پیش کرو، انی دور تو سفر کر کے آیا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وما ارسلناک الا رحمت للعالمین. اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم. کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. ہر قسم کی حمد و ثنا کبریائی بڑائی رب العالمین دے واسطے. اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ اللہ پاک نے سانو مسلمان بنایا. تو اڈے سامنے میں قرآن پاک دی آیت کرم تلاوت کی تھی. تساں احباب نے اندازہ لگا لیا کہ اللہ پاک اپنے پیارے قرآن دے اندر کی فرما رہے ہیں. اللہ پاک نے اپنے پیارے قرآن دے اندر ارشاد فرمایا کہ میں اپنے سونے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو تمام جہانہ واسطے رحمت للعالمین بنا کے بھیجا ہے. پہلی بات یہ ہے کہ نبی علیہ السلام نو اللہ پاک نے رحمت للعالمین بنا کے بھیجا ہے. عرضے میں کر رہا سی کہ اللہ رب العالمین نے نبی علیہ السلام نو رحمت للعالمین بنا کے بھیجا ہے. نبی علیہ السلام دا نام بار بار آئے گا تہاڈی زبان دے اتے جدوں میرے پاک محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام آئے درود پاک پڑھنا ہے. کیونکہ نبی علیہ السلام نے فرمایا جس ٹائم میرا نام آندا ہے ایک بندہ درود پاک پڑھنا بھول گیا، اس بندے نے درود پاک جان بوجھ کے نہیں پڑھیا، دل دے اندر بغض نہیں، صرف درود پاک پڑھنا بھول گیا، تو نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ درود پاک پڑھنا بھول گیا انج سمجھ لوے کہ جنت دا رستہ وہ بندہ بھول گیا. جس ٹائم نبی پاک دا نام آئے درود پاک پڑھنا ہے
تے قرآن پاک دی آیت کریمہ تلاوت کیتی جائے، سبحان اللہ پڑھنا ہے۔ سبحان اللہ پڑھن دے نال اللہ پاک بندے نو انہا اجر و ثواب عطا کر دینے۔ میرے ویر انہا سفر کر کے آئے، میں بھی سفر کر کے آیا، تسی بھی سفر کر کے آئے، رات دی نیند چھڑ کے آئے، آکے بیٹھن دا مقصد تے نا کہ اللہ رب العالمین سانو اجر و ثواب عطا کرے۔ صرف بیٹھن دا مقصد نہیں، انہا سفر کر کے آکے بیٹھ کے اگر اللہ کو کچھ اسی حاصل نہ کر کے لے کے جائیے، سانوان دا فائدہ کو نہیں۔ جدوں تو اڈی زبان دے اندر سبحان اللہ دا لفظ نکلے گا نا تو رب العالمین انہا اجر و ثواب عطا کر دینے۔ سبحان اللہ پڑھن دے نال نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک جنت دے اندر ایڈا وڈا درخت لا دیندے نے جدی چھان دے تھلے عربی نسل دا گھوڑا 100 سال تک نسدا رہے، بھجدا رہے، دوڑدا رہے، وہ دی چھان مکدی کوئی نہیں۔ ایک دفعہ سبحان اللہ پڑھن دے نال تے سبحان اللہ لفظ ایڈا وڈا پاری لفظ جے جڑا زبان تے وچوں بندہ سبحان اللہ کیا لیندہ ہے نا۔ نبی علیہ السلام نے فرمایا دنیا کائنات دے اندر جننے کیڑے مکوڑے انسان جانور حیوان جنیاں میں چیزاں نے انہاں نو رزق ملدا ہے تے سبحان اللہ پڑھن دی وجہ تو نال ملدا ہے۔ اسی انہا لمبا سفر کر کے آئے ہیں، مسجد کے اندر بیٹھے ہیں، اللہ کو کچھ نہ کچھ حاصل تے کر کے لے کے سانو جانا چاہیے دا کہ نہیں۔ تے نبی علیہ السلام دا جدو نام مبارک آئے تے گج وج کے درود پاک پڑھنا ہے۔ میں انشاءاللہ نبی علیہ السلام دے نال محبت دا ثبوت پیش کردیا ہویا ایک چھوٹی جی نعت پڑھاں گا، اس تو بعد دے وچ اپنی تقریر شروع کراں گا۔ جے کرنا دیدار مدینے والے دا، جے کرنا دیدار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ جے کرنا دیدار مدینے والے دا، پھر بن جاتا بیادار مدینے والے دا۔ امیر غریب امیر غریب گورا کالا جو بھی ہے، امیر غریب تے گورا کالا جو بھی ہے، اوے ہر کوئی ہو بدار مدینے والے دا، اوے ہر کوئی ہو بدار مدینے والے دا۔ صحابہ دا ایمان صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، او جنت یہ ہر یار مدینے والے دا، او جنت یہ ہر یار مدینے والے دا۔ بلا تخیر تواڈے سامنے میں قرآن پاک دی آیت کریمہ تلاوت کیتی۔ رب العالمین نے اپنے پیارے قرآن دے اندر فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ پاک نے اپنے پیارے قرآن دے اندر فرمایا کہ میں نبی علیہ السلام نو سارے جہانہ واسطے رحمت بنا کے بھیجیا ہے۔ کوئی نبی ایک علاقے واسطے نبی بن کے آیا، کوئی نبی جناب ایک تحصیل واسطے نبی بن کے آیا، کوئی نبی ضلع دار واسطے نبی بن کے آیا، کوئی نبی جناب ایک علاقے واسطے نبی بن کے آیا۔ اللہ رب العزت نے میرے پاک محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو زمین اور آسمان دے اندر جنیاں بھی چیزاں نے، درخت نے، جناب حیوان نے، انسان نے، کیڑے مکوڑے نے، جانور نے، ایک ایک چیز واسطے اللہ پاک نے نبی علیہ السلام نو رحمت للعالمین بنا کے بھیجیا ہے۔ رب العالمین نے نبی علیہ السلام نو ایک ایک چیز واسطے رحمت للعالمین بنا کے بھیجیا ہے۔ شہر مدینہ ہے، شہر مدینہ جانو دل کردہ کہ نہیں؟ اللہ پاک سارے انو مدینے دی زیارت نصیب فرمائے۔ اور جدو کنداں دسنا مدینے دیاں تیواں ٹھر جان سینے دیاں،
اللہ رب العزت سارے اپنے گھر دی زیارت نصیب فرمائے۔ شہر مدینہ ہے، نبی علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر بیٹھے نے تے مدینے دے اندر رولا پہ جاندہ ہے، ایک اونٹ ہلکا ہو گیا ہے تے جناب سارے لوگ پراں اوراں سیر تے ہو جان۔ نبی علیہ الصلوۃ والسلام اپنے مقام تے بیٹھے رہنے، مدینے دے اندر جناب رولا پہ جاندہ ہے، ایک اونٹ جناب آندہ ہے، اے جناب اونٹ آ رہا ہے، نبی علیہ الصلوۃ والسلام نو آگے چوکے سلام پیا کردہ ہے تے نبی علیہ الصلوۃ والسلام نو اپنی بولی دے وچ کہندا ہے، پہلا جناب سلام پیش کیتا ہے۔ جناب اج دی تقریر دے اندر ایک گلاں دسنیاں نے کہ نبی پاک دے نال محبت دا دعویدار کرنے والو، میرے وال نبی پاک نال پیار کرنے والو انج دا کردار ادا کرنا ہے جس طرح جناب کلے اس اونٹ نے نہیں کیتا۔ جنیاں میں چیزاں دساں گا غور کر دے جانا، اپنا کردار جناب انج دا ادا کرنا ہے۔ جناب تانوں کہ لوگ یہ سمجھن جناب واقعی نبی پاک نہ محبت کرنے والا بندہ ہے۔ میرے ویر اے اونٹ جس ویلے آیا ہے آکے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو جناب اپنی بولی وچ سلام کردہ ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے جناب کس بندے دا اونٹ ہے؟ دسیا گا فلاں بندے دا اونٹ ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس بندے نو جناب بلایا جائے، اینو جناب بلا کے لے کے آندا جاندہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے ساتھی اے اونٹ تیریاں میرے اگے شکایتاں پہ لاندہ ہے کہ میرا مالک میرے کولوں کم بہتا لیندہ ہے تے چارہ کٹ ڈالدہ ہے۔ میرے ویر اس چیز تو یہ ثابت بھی ہویا اگر مال ڈنگر رکھنا چاندے ہو، اگر وہ دی سیوا نہیں کر سکتے جناب نہ رکھو۔ اگر مال ڈنگر رکھ کے ظلم تے زیادتی کر دے ہو کل قیامت دا دن ہوئے گا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک جانور بغیر سنگاں والا ہوئے گا، ایک جناب سنگاں والے جانور نے بغیر سنگاں والے نو ماریا ہوئے گا۔ اللہ پاک اونی دیر تک زمین تو ہلن نہیں دے گا جب تک وہ جانور نو دوجے جانور کو بدلہ نہیں لے کے دے گا۔ میرے بھی نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ادا جانور دا خیال کریا کر۔ میرے بھی اس جانور نے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو پہچانے آئے۔ میرے بھی نبی علیہ الصلوۃ والسلام جناب سفر دے اندر جا رہے نے، سفر دے اندر جاندیاں ایک جناب جگہ تے ویکھیا ایک ہرنی جناب ایک یہودی نے قید کر کے لیا کے بنی ہوئی ہے، ہرنی جناب قید کر کے لیا کے بنی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نو ہرنی اپنی بولی دے اندر سلام کر دیئے۔ انہاں چیزاں نے میرے پاک محمد نو پہچانے آن، میرے نبی نو جناب سلام کر دیئے، کہیں دی اللہ دے رسول جی یہودی شکار کر کے پکڑ کے منو لے آیا ہے، منو لے کے آیا تے میرے چھوٹے چھوٹے بچے بھکھے پے نے، میں تو اٹھنا وعدہ کرنی ہے منو چھوڑ دیتا جائے میں اپنے بچیاں نو دودھ پلا کے واپس آ جاواں گا۔ میرے ویر نبی علیہ الصلوۃ والسلام نے اس ہرنی نے بھی پہچانا کردار ادا کر کے وکھایا ہے۔ نبی پاک نے وفا کر کے وکھائی ہے، نبی پاک نے چھوڑ دیتا ہرنی نو۔ یہ یہودی ہوندہ اسے جگہ تے نبی علیہ الصلوۃ والسلام بیٹھ گئے، ساڑھے والا کام نہیں کیتا جناب اے جگہ تے کوئی جگاڑ لایا تے نکل جو کیڑا کسی نو پتہ لگن دیا ہے کہ تھے کیڑا کوئی جناب دیکھ رہا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام اپنے مقام تے ہی بیٹھے رہے۔ یہ یہودی ہوندہ کہندہ اتھے میری ہرنی بنی ہوئی سی تو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہرنی تیری میں چھڑی، کہندہ اللہ دے رسول اے ہرنی واپس تے نہیں آئے گی۔ نبی پاک نے فرمایا انتظار کر بیٹھ۔ ہرنی جناب جس ویلے اپنے بچیاں نو دودھ پلا کے تے جناب واپس آ رہی ہے، اے ہرنی جناب جس ویلے واپس آندی ہے اے یہودی ویکھ کے حیران رہ جاندا ہے، اے کہندا ہے کنج ہو سکدا ہے شکاری جانور نو جناب چھڑ دیتا جائے، شکاری جانور نو چھڑ دیتا جائے تے واپس آ جائے۔ اے ہرنی جس ویلے واپس آئی ہے نا تے یہودی نے اپنے دل دے اندر خیال کردہ ہے کہ اللہ دے واقعی سچے رسول ہیں۔ اس ہرنی دے کردار دی وجہ تو اس یہودی نے کلمہ پڑھ لیا ہے۔ میرے ویر نبی علیہ الصلوۃ والسلام نے اللہ پاک نے رحمت للعالمین بنا کے بھیجیا ہے، جانوراں نے میرے پاک محمد نو پہچانے ہیں۔ اور میرے ویر انہاں دے اندر تے چلو سائے بندے دا دماغ عقل کم کر دیئے کہ نبی علیہ الصلوۃ والسلام نو جانور پہچان سکدے نے۔ ایک یہودی نبی علیہ الصلوۃ والسلام تے کول آیا ہے، آگے کہندہ سونیا نبیہ
اگر تسی واقعہ اللہ پاک دے سچے نبی ہو، اللہ پاک دے سچے رسول ہو، دسو میری مٹھی وچ کی ہے؟ تو نبی علیہ السلام فرماندے نے سونیا غور کر توجہ کر ذرا۔ نبی علیہ السلام فرماندے نے یہودی منو دس میں دساں کہ تیری مٹھی والی چیز بول کے دسے۔ اے یہودی کہندہ ہے کنج ہو سکتا ہے؟ میرا گل کرنا مقصد میرے ویر اللہ رب العالمین نے میرے پاک محمد نو رحمت للعالمین بنا کے بھیجا ہے نا۔ اے جناب یہودی کہندہ مٹھی میری ہوئے اے چیز بول پوے کنج ہو سکتا ہے؟ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے جناب اشارہ کیتا۔ اے یہودی دے ہاتھ دے اندر روڑا نے کلمہ پڑھنا شروع کر دیتا، اشہد اللہ الہ الا اللہ محمد رسول اللہ۔ اینا پتھنا جناب کلمہ پڑھنا شروع کر دیتا۔ ایویں تینی اللہ پاک دا قرآن فرما رہا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ مکہ شہر دے لوگ جناب بڑے ظالم نے، مکہ دے لوگاں نے نبی علیہ السلام نو بڑا ستایا ہے، نبی پاک نو بڑا تنگ کیتا ہے۔ اے مکے دے جناب لوگ جڑے نے نا نبی پاک نو بڑا تنگ کر دے نے۔ نبی علیہ السلام ہجرت کر کے مدینے دے اندر تشریف لے جاندے نے۔ اے مکے والے جناب منصوبہ بناندے نے مدینے دے اندر نبی علیہ السلام تے حملہ کر دیتا جائے، نبی پاک تے حملہ کر دیتا جائے۔ اے نبی علیہ السلام نے آرڈر کیتا ہے مدینے دے باہر جناب جیڑی جگہ ایک جناب کھودی جائے، مکے دے لوگ جڑے نے اے حملہ نہ کر سکن۔ صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ نے جناب سلنگ کھٹنے شروع کر دیتی ہے نا۔ جناب میں دسنا اے چاہ رہے ہیں کردار ایسا ادا کرنا ہے جناب پتھرانے زمین دی تہ دے اندر میرے پاک محمد نو پہچانے ہاں۔ انہاں نے جناب جس ویلے تہ دے اندر جناب سرنگ کٹنی شروع کر دیتی ہے، ایک چٹان انی بڑی آگئی۔ صحابہ کرام رضی اللہ تعالیٰ میرے ویر صحیح بخاری شریف دیا دی سے 3 دن تک جناب چٹان نو پنن دی کوشش کر دے رہے نے۔ یہ چٹان ٹوٹی کوئی نہیں، چٹان نہیں ٹوٹی آکے میرے نبی علیہ السلام نو دسیا گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جناب ایک کندال پکڑ دینے، کندال پکڑ کے جناب جس ویلے جاندے نے نبی علیہ السلام نے ایک کندال ماری ہے۔ اس پتھر نے میرے پاک محمد نو پہچانے ہیں۔ یہ پتھر جناب چٹان جس چٹان تے 3 دن صحابہ کرام جناب زور لاندے رہے نے، ایک جناب کندال وجی ہے نا، یہ والی جیڑی جگہ جناب پتھر جنہ بڑا سی ریزہ ہو جاندہ ہے۔ پتھرانے جناب زمین دی تہ تے اندر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو پہچانے آئے۔ میرے ویر تو تے میں بھی انج دا کردار ادا کرنا کہ لوگ جناب دلان دے اندر بغض رکھن والے جڑے جناب لوگ کہندے نبی پاک نہ بندہ محبت نہیں کردا، نبی پاک نہ پیار نہیں کردا۔ میرے ویر کردار انج دا ادا کر، تینوں ملن والے تیرے دوست یار تے بیلی نے جناب تیرنا دلان دے اندر بغض رکھن والے ایسی اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ محبت کر۔ جناب تیرا کردار وے کے لوگ اس چیز واقعی نبی پاک نہ محبت کردہ ہے، تیری وجہ تو تیرا اللہ اکبر اللہ اکبر عظمت مصطفیٰ زندہ باد عظمت صحابہ شان اہل بیت زندہ باد۔ میرے ویر انج دا کردار ادا کرنا تیرے آنڈی گوانڈی تے تیرے بیلی تے دوست جننے بھی نے جس ویلے جناب تیرا کردار ویکھن منن کے واقعی نبی پاک نہ محبت کرنے والا ہے، نبی پاک نہ وفاواں کرنے والا ہے۔ میرے ویر نبی پاک نہ محبت ایتھو ہی ثابت ہو سکتی ہے، تو چلدا پھردا زمین دے ہوتے جناب چل رہے ہیں، نبی پاک دے درود پاک پڑھدا چلا جانا، نبی پاک نہ محبت ایتھو ہی ثابت ہو سکتی ہے۔ نبی پاک دے کنہ دوانہ ہے، نبی پاک نہ کنیا محبتہ کرنے والا ہے، نبی پاک نہ کنہ پیار کرنے والا ہے، کنہ نبی پاک دے درود پڑھنا ہے۔ میرے ویر نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ میرنا محبت کردہ ہے نا وہ میرے تے درود پڑھدا ہے۔ ایک بندہ اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ہوندا ہے،
अल्लाह अकबर, नारे तकबीर, अल्लाह अकबर, उस्मान फारूकी साहब, जिंदाबाद, मंशा कादरी साहब, जिंदाबाद, सब मुअज्जज मेहमान, जिंदाबाद, मौलवी अब्दुल्ला साहब, जिंदाबाद, कारी महबूब साहब, जिंदाबाद, हाफिज नजीर साहब, जिंदाबाद, नारे तकबीर। अल्लाह अकबर। मेरे वीर नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा मेरे ते दरूदे पाक पढ़दा है कल क़यामत दा दिन होएगा मैं उहदी सिफारिश करांगा। एक बंदा आंदा अल्लाह दे रसूल जी मैं एक दिन दे अंदर 4 घंटे मुकर्रर कीते ने नबी अलैहिस्सलातु वस्सलाम मैं तुहाडे ते जनाब 1 घंटा दरूदे पाक पढ़ना वा, 1 घंटा जनाब दरूदे पाक पढ़ना वा, 3 घंटे मैं अपने वास्ते मंगना वा। मेरे वीर जरा गौर कर तवज्जो कर। नबी पाक ने फरमाया माशेता जिमें तेरा दिल करे कर लवी। तवज्जो तलब बातां आखिरी गल्लां नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने माशेता जिमें तेरा दिल करे कर लवी, पर एक गल याद रख ले मेरे ते दरूदे पाक इस तू भी ज्यादा पढ़ेगा तेरा फायदा है। मेरे वीर हर बंदा चाहता है अल्लाह को कुछ मंगना भी ना पवे, अल्लाह बगैर मंगन तू अदा करदा जावे। हर बंदा दा दिल करदा है अल्लाह माला माल कर दवे, हर बंदे दा दिल करदा है अल्लाह इज्जतां दे नाल नवाज दवे, हर बंदे दा दिल करदा है अल्लाह जनाब औलाद दे हत्थों जनाब खानदान दे विचों रिश्तेदारां दे विचों एक एक जगह ते मैनू इज्जत दे नाल नवाज दवे। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अगर इस तू भी ज्यादा दरूद पढ़ेगा माशेता जिमें तेरा दिल करे कर लवी। अल्लाह दे रसूल जी मैं 2 हिस्से तुहाडे ते दरूद पाक पढ़ांगा। नबी पाक फरमांदे ने माशेता जिमें तेरा दिल करे कर लवी, पर एक गल याद रख ले इस तू भी ज्यादा पढ़ेगा तेरा ज्यादा फायदा है। कहंदा अल्लाह दे रसूल जी मैं 3 हिस्से तुहाडे ते दरूद पाक पढ़ांगा। नबी पाक फरमांदे ने माशेता जिमें तेरा दिल करे कर लवी। अल्लाह दे रसूल जी मैं अपनी जनाब दुआ दे अंदर जिन्ना भी टाइम मैनू मिलता है मैं अल्लाह कोलों कुछ भी नहीं मंगागा, सिर्फ तुहाडे ते दरूद पाक पढ़दा चला जावांगा। नबी पाक ने फरमाया जिवें तू कह रहा अगर तू इंज करेगा अल्लाह पाक तेनू दुनिया दे अंदर भी इज्जतां दे नाल नवाजेगा, कल क़यामत दे दिन भी अल्लाह पाक तेनू इज्जतां दे नाल नवाजेगा। मेरे वीर नबी पाक ते दरूद पढ़न दे नाल इन्नियां अल्लाह पाक बरकतां करदे ने, अल्लाह पाक दुनिया दे अंदर भी इज्जतां दे नाल नवाजणगे, कल क़यामत दे दिन भी अल्लाह रब्बुल इज्जत इज्जतां दे नाल नवाजणगे। मेरे वीर किरदार अदा करना ऐसा किरदार अदा कर तेरे जनाब आंढ गुआंढ वाले मल्ले वाले तेनू मिलन तेनू जनाब को फोन करे, तेरी जनाब जबान दे उत्ते अल्लाह रब्बुल इज्जत दा जिक्र होना चाहिए। ते को जनाब टाइम है गड्डी दे अंदर सफर कर रहे हैं मोटरसाइकिल ते कर रहे हैं जनाब डंगरां नू पट्ठे पा रहे हैं, तेरी जबान दे उत्ते अल्लाह दा जिस वेले जिक्र होएगा ना अल्लाह पाक तेनू दुनिया ते भी इज्जतां दे नाल नवाजेगा, कल क़यामत दे दिन भी अल्लाह रब्बुल इज्जतां दे नाल नवाजेगा। मेरे वीर किरदार ऐसा अदा करना। मेरे वीर जनाब नबी पाक दे उत्ते जनाब खाके अडान वाले नबी पाक दे जनाब जेड़े जालिम लोग ने साडा किरदार इस चीज़ तो साबित हो जाना चाहिए है। जनाब बाहरले मुल्कां दियां चीज़ां ही असीं घरां दे अंदर खाणियां छड़ देवे नबी पाक ना मुहब्बत दा सबूत पेश कर सकने आ। जनाब नबी पाक ना मुहब्बत दा सबूत एक ऐस गल तो असीं सबूत अदा कर सकने आ, सिर्फ पैप्सी की बोतल छड़ के जनाब गोरमे की पीनी शुरू कर दईए नबी पाक ना मुहब्बत का सबूत है। जनाब मैं 3 दिन तुहानू पुरानी गल सुनाना वा। मैं एक दुकान तो सौदा लैन वास्ते गया, घर का खाण पीन का जिंदा मिसाल खुदा दी कसम अपने बच्चों की तरबियत तो मैं हैरान हो गया कि नबी पाक ना मुहब्बत होए ते इंज दी होए। जनाब मैं दुकान ते गया, मैं कहा जनाब फलां फलां चीज़ां निकाल दो, मैं कहा जनाब 2 पैकेट बिस्किटां दे पा दो, एक डब्बा रियो ते एक सुपर दा। जिस वेले मैं घर लैके आया मैं ख्याल नहीं किया गड्डी की डिग्गी के अंदर जनाब समान रख दिता। घर आया मेरा छोटा बेटा सुभान कहंदा अब्बू जी ए की लैके आए जे, ए गैर मुसलमान दा प्रोडक्ट है असीं इस्तेमाल नहीं करना, असी ये नहीं खावांगे। मैं क्या एक कदों दा छड़ियां ने, कहंदा अब्बू जी जदों दा सानू पता लग्या है कि जनाब नबी पाक दे दुश्मन ने असी गैर मुसलमान दियां चीज़ां नहीं खाणियां। मेरे वीर एक छोटी जी चीज़ तो तेरी मुहब्बत तेरा प्यार जनाब तुहाडे दिल दे अंदर होवे, अल्लाह पाक कल क़यामत दे दिन इन्ना तेरी मुहब्बत ते तेरा प्यार तू साबित हो सकता है। ये मेरे नबी ना मुहब्बत करने वाला, मेरे पैगंबर ना प्यार करने वाला
اللہ رب العزت تو دعا ہے جو کچھ میں بیان کیتا میرے سمیت اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ نبی علیہ الصلوۃ والسلام نال محبت اس قدر ہونی چاہیے کہ جناب زندگی دا ایک ایک پہلو جڑا ہے نبی پاک نہ محبت نہ ہونا چاہیے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، اگر تسی چاہتے ہو کہ اللہ رب العزت تہاڈے نال محبت کرن، اللہ فرما رہے نے میرے پاک محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تسی محبت کرو گے، اللہ فرماندے نے میں تہاڈے نال محبت کراں گا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔